تے کاریگراں دے ہتھ سواردے نیں، وجے ونجھلی نہ بنا چھیکیاں دے۔ جنساں لکھ بھاویں شاندار ہون، کھانے نہیں پکدے بنا سیکیاں دے۔ تے کر کے کبر ابلیس تباہ ہویا، جبرائیل ساتھی متھے ٹیکیاں دے۔ صلح خصم دے نال سردار ہووے، ساک بھل جاندے سارے پیکیاں دے۔ صلح خصم دے نال سردار ہووے، ساک بھل جاندے سارے پیکیاں دے۔ تے کملی پوش حضور دے عشق اندر جیہڑے ککھ ہو گئے سوئیوں لکھ دے رہے۔ دکھ پکھ تے جنہاں نے اکھ رکھی، لجپال دی رکھ نوں رکھدے رہے۔ تے شیشہ عین یقین دا رکھے اگے، مزے لٹدے پیار دی اکھ دے رہے۔ خالی رہ گئے اوہ سردار سائیاں، جیہڑے ہر بھانڈے کھانے چکھدے رہے۔ خالی رہ گئے اوہ سردار سائیاں، جیہڑے ہر بھانڈے کھانے چکھدے رہے۔ تے راکھے تن دے من دے چور جیہڑے، بزدل کدی میدان وچ لڑے نہیں او۔ ادب عجز دا بڑا مقام اچا، جیہڑے اڑی کر گئے ایتھے اڑے نہیں او۔ تے سونے صاف دی قدر صراف کردا، کنڈی تل دے کچ دے کڑے نہیں او۔ اوہناں چہریاں تے کدوں چمک نوری، اندر عشق حضور جو سڑے نہیں او۔ تے کھری جنس جس بھا بازار وکدی، اوس مل تے پہنچدے دڑے نہیں او۔ جنہاں پار دیدار دے لئی جانا، کچے پکے اوہ ویکھدے گھڑے نہیں او۔ تے مورکھ جنہاں دے نال توں شان تولیں، اوتھے ترکڑی دھڑے نہیں او۔ رمز الف دی کیویں سردار پاون، جیہڑے میم دروازے اوہ وڑے نہیں او۔ رمز الف دی کیویں سردار پاون، جیہڑے میم دروازیوں وڑے نئیں او۔ تے ہر اک زہد ادب دی قید اندر، ادب نئیں تے زہد دا چج کی اے۔ الفت مہر پیار نئیں دل اندر، بہنا ممبراں دے اتے سج کی اے۔ تے علم خبر رکھے، عشق نظر رکھے، عشق نئیں تے علم دا وجہ کی اے۔ ادب سکھیا نئیں سردار جی کر، مڑ ایہہ روزہ نماز تے حج کی اے۔ ادب سکھیا نئیں سردار جی کر، مڑ ایہہ روزہ نماز تے حج کی اے۔